پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پیاریاں جہان تو پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پیاریاں جہان تو پیاریاں جہان تو پڑھ کے درود جڑی منگی میں دعائے انج لگا نیڑے ہو کے سن لی خدائے انج لگا نیڑے ہو کے سن لی خدائے پڑھے درود تے اوئے پڑھے درود تے بلاواں نے ٹلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پیاریاں جہان تو بڑا بڑا جملہ جڑا نام بولیا او دے نال بڑا کنجوس کوئی نہیں پیچھے کیڑا رہ گیا جواب دے سوال روزے وچ ویکھو اج کیڑا کیڑا نال جڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا جڑا راب عمر دا منکر گئے او بشر دے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک نا وقت سچ زمین تے نہیں آیا ایتے او صدیق اکبر گئے لوگوں جدی مخر تے احمد چڑھیا ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا روز دی غشریو خاریو تھی سی جڑا نام صدیق تو سڑیا ساجد حقدار جنت دا اور جن لڑ صدیق دا پڑھیا جوڑی رل کے سدھیے یاراں دی کھیڑ گا یار مقدران دی اچھی کو سبحان اللہ اور میں صدیق دی گل کر رہا ہوں برن کو سبحان اللہ ہماری قصدیوں سے جاری تو صدقے جاں جوڑی رل کے سدھیے یاراں دی کھیڑ گا یار مقدران دی جوڑی رل کے سدھیے یاراں دی کھیڑ گا یار مقدران دی شالا خیر ہوئے حبداراں دی کھیڑ گا یار مقدران دی ایک یار نو یار صدیقہ دل آقا دا خاص رفیقہ دل ایک یار نو یار صدیقہ دل آقا دا خاص رفیقہ دل قرآن جدی تصدیقہ دل ایک کھیڑ گا یار اسا کہنے ایک کھیڑ گا یار جوڑی رل کے سدھیے یاراں دی ایک کھیڑ گا یار میں گارنٹی نال کہنا اگلا جملہ تو ہی سنو گے جنہیں زندگی جنگر کدی سبحان اللہ نہیں کہی وہ بھی سبحان اللہ کہے گا جوڑی رل کے سدھیے یاراں دی کھیڑ گا یار مقدران دی دوجا یار نبی دی دعا ہوئے جنوں بھیجے آیا آپ خدا ہوئے آخری جملہ مصرع سننا ہے انشاءاللہ تسی تڑپنے دوجا یار نبی دی دعا ہوئے جنوں بھیجے آیا خدا ہوئے اور جیدہ سورا شیر خدا ہوئے اور جیدہ سورا شیر خدا ہوئے کھیڑ گا یار کھیڑ گا یار مقدران